دا نا آئی وے ماما ماما ہو دیاں بازارے وچوں اے نہیں لبدیاں اے مارکیٹے وچوں نہیں لبدیاں اے ماں مرے تے ماں پہ مک دے ویر مرائیں گھر ویلا اے پیو مرے تے محمد بخشا مک جاندہ آئی ویلا اکو سبحان اللہ اور میں اتنا جاندہ ماما دی قدر کرے خواجہ بختیار کاکی رحمت اللہ علیہ آپ دی عادت تھی ولایت تو پہلے بھائی جان آپ شکار کرنے ان ایک دفعہ انہیں شکار کرنگے ہرنی بھی لب پئی او دا بچہ بھی چھوٹا جیاں بیٹا لب پیا آپ نے کیا کیتا ہرنی نو ذبح چا کیتا او دا چمڑا علیحدہ کیتا او دی آنگر جڑی آن تے انہیں سٹونے نال بیر دا درختہ او دی ٹہنی تے بھائی جان کھلو گئی آپ نے کیا کیتا پہلے ہرنی نو ذبح کیتا ول اس دے بعد او دے بچے نو ذبح کرن پے گئے بختیار کاکی یاد آئے میں نو قسم محمد سونے دی میں جڑے ویلے ہرنی دے بچے نو ذبح کرن پونا ہامی او آنٹ جڑی بیری دے درخت نال لگی ہوئی اڑدی ہے میرے ہتھاں دی ہاتھ کڑی بننے دی ہے میں یار مرتبہ انہیں لہا کے سکتی ہے 12 دفعہ آواز ہے بختیار کاکیا میرے کی میں کر دیتے نہیں میرے بچے نو کچھ ناک میرے بچے نو کچھ ناک جڑی ہرنی اپنے بیٹے نال پیار کریں دیئے وہ ایک مرغی اکوی دیوارا انڈے تے باندھیے یا 28 دیوارا او بھی بچے نال پیار کریں دیئے جڑی ماں 9 مہینے پیٹ چ رکھیں دیئے جڑی 3 مہینے رات نو اٹھی باندھیے جڑے پاسے باندھیے ول درد تکلیف تھی دیئے وقت بھی پیار کریں دیئے قرآن دی قسم ہے جنہیں جمع راضی ہیں عرش دا خدا بھی راضی ہے فرش دا مصطفیٰ بھی راضی ہے